جڑی اونٹنی تے میرے پیغمبر سوار ہو جان اونٹنی آلہ ہے جس کرتے نو میرے پیغمبر اپنے جسم اثر نہ لگا لین او کرتا آلہ ہے ہن ذرا توجہ جس امامے نو میرے پیغمبر اپنے سر مبارک تے سجا لین او امامہ آلہ ہے جس پتھر نو میرے پیغمبر چم لین دنیا چو دے نالوں خوبصورت پتھر موجود ہون گے لیکن منو سب تو زیادہ او کالا پتھر پیارا لگدا ہے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ او کہندے نے کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العالمین نے میرے واسطے جڑی چیز دا بھی انتخاب کیتا ہے اچھی تے اعلیٰ چیز دا انتخاب کیتا ہے اللہ نے میرے واسطے جے خاندان دا انتخاب کیتا ہے تے اعلیٰ خاندان دا انتخاب کیتا ہے اللہ کریم نے جے میرے واسطے حسب نسب چنے ہیں تے اعلیٰ حسب نسب چنے ہیں اللہ رب العالمین نے جے میرے واسطے شہر چنے ہیں تے اعلیٰ شہر چنے ہیں اللہ رب العالمین نے میرے واسطے اولاد چنی ہے تے اعلیٰ اولاد چنی ہے اللہ رب العالمین نے میرے رشتہ دار چنے نے تے اعلیٰ اعلیٰ رشتہ دار چنے نے ہن ذرا توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی اللہ کریم نے میرے واسطے میرے یاراں دا انتخاب کیتا ہے تے بڑے اعلیٰ یاراں دا انتخاب کیتا ہے میں تے مسجد نمرہ دا ایک خادم اپنی محبت تے عقیدت دا اظہار کرنا چاہنا ہاں میرے نبی دا خاندان اعلیٰ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حسب نسب اعلیٰ میرے پیغمبر دے آل اعلیٰ میرے پیغمبر دے اہل بیت اطہار اعلیٰ ہن ذرا اگلے توجہ کر دے جانا میں تے ایتھوں تک اپنی محبت دا اظہار کرنا چاہنا جڑی اونٹنی تے میرے پیغمبر سوار ہو جان اونٹنی اعلیٰ ہے جس کرتے نو میرے پیغمبر اپنے جسم اثر نہ لگا لین او کرتا اعلیٰ ہے ہن ذرا توجہ جس امامے نو میرے پیغمبر اپنے سر مبارک تے سجا لین او امامہ اعلیٰ ہے جس پتھر نو میرے پیغمبر چم لین دنیا چو دے نالوں خوبصورت پتھر موجود ہون گے لیکن منو سب تو زیادہ او کالا پتھر پیارا لگدا ہے کیوں میرے پاک پیغمبر نے کملی والے سونے نے چمیا ہے جڑے پیغمبر جڑا جس پتھر نو میرے پیغمبر چم لین او پتھر اعلیٰ ہے میں تے اپنی محبت تے عقیدت دا اظہار اس طرح کرنا چاہنا جس کھجور دے تنے دے نال میرے پیغمبر کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان او کھجور دا تنا اعلیٰ ہے جس منبر تے میرے پیغمبر کھڑے ہو کے خطبہ ارشاد فرمان او منبر اعلیٰ ہے جس مسجد وچ میرے پیغمبر خطبہ ارشاد فرمان او مسجد بھی اعلیٰ ہے جس پیغمبر دے اندر میرے پیغمبر جس شہر دے اندر رہے او شہر اعلیٰ ہے جنہاں گلیاں وچ میرے پیغمبر چل دے رہے او گلیاں اعلیٰ بن گئیاں میں تے عقیدت تے محبت دا اظہار اس تو اگے کرنا چاہنا ہاں اوے لوگوں جڑی جُتی میرے پیغمبر دے قدماں تھلے آ گئی او نالین او جُتی اعلیٰ ہے او شان والی ہے ہن ذرا توجہ کر دے جانا میں تے اس تو اگے محبت دا اظہار کرنا چاہنا میرے پیغمبر دی جُتی مبارک دے نال جڑی مٹی لگ گئی او مٹی اعلیٰ ہے اے ساریاں چیزاں اعلیٰ نے ہن اگے بات سمجھ دے جانا میری طرف توجہ سارے بندے کہندے نے جی نبی جس شہر وچ رہندے رہے سنیاں دا بھی عقیدہ ہے اہل حدیثاں دا بھی عقیدہ ہے دیوبندیاں دا بھی عقیدہ ہے تے جنہاں دا میں نام نہیں لینا انہاں دا بھی عقیدہ ہے کہ او شہر اعلیٰ ہے جس پاک میرے پیغمبر دی آل ہر مسلک والا اعلیٰ مندا ہے میرے پیغمبر دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نو ہر مسلک والا اعلیٰ مندا ہے میرے پیغمبر دے امام پاک نو ہر مسلک والا اعلیٰ مندا ہے میرے پیغمبر دے کرتے پاک نو ہر بندہ اعلیٰ مندا ہے میرے پیغمبر دی ازار پاک نو ہر بندہ اعلیٰ مندا ہے میرے پیغمبر دی کملی نو ہر بندہ اعلیٰ مندا ہے میرے پیغمبر دے پتھر نو ہر بندہ اعلیٰ مندا ہے میرے پیغمبر دے منبر نو ہر مسلک والا اعلیٰ مندا ہے پھر میں پریشان ہاں پھر میں حیران ہاں لوگوں ہر چیز نو اعلیٰ مندے نے تے جڑے میرے پیغمبر دے اگے پیچھے چل دے رہے میرے پیغمبر دے یار نے انہاں نو کیوں اعلیٰ نہیں مندے میرا عقیدہ
ہے جے نالین میرے پیغمبر دے قدموں تھلے آ کے آلہ بن سکدیاں نے تے پھر ابو بکر میرے پیغمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سواری اللہ دے پاک پیغمبر دی سواری ابو بکر بن کے ابو بکر بھی آلہ بن سکدا ہے عمر نبی دا سسر بن کے آلہ بن سکدا ہے عثمان نبی دا دماد بن کے آلہ بن سکدا ہے معاویہ نبی دا سالہ بن کے آلہ بن سکدا ہے میرے پیغمبر دے اصحاب بھی آلہ جس چیز دی میرے پیغمبر دے نال نسبت لگ دی گئی لوگو وہ چیز آلہ بن دی گئی وہ چیز شان والی بن دی گئی وہ چیز مقام والی بن دی گئی ہن ذرا میری طرف توجہ کرنا جڑی بات قیمتی باتاں میں سمجھانا چاہنا غور کرتے جانا جڑیاں انتہائی قیمتی باتاں میں سمجھانا چاہنا اللہ دے پیغمبر دے یار آلہ کیوں نے نبی علیہ السلام دے وفادار آلہ کیوں نے آپ دے اصحاب آلہ کیوں نے کیونکہ انہاں دا انتخاب اساں نہیں کیتا پروردگار نے کیتا ہے